احباب ذی وقار، اللہ تعالیٰ نے ہر انسان دے مختلف اطوار رکھے نے اور مختلف ہر انسان دیاں شکلاں اور مختلف ہر انسان دے وقت تے حالات اللہ کریم نے ہر انسان دے رکھے نے۔ انسان ایک وقت وہ ہے کہ جس وقت عالم ارواح دے اندر موجود ہے، ایک وقت وہ ہے کہ جس وقت پھر باپ کی پشت کے اندر آ گیا ہے، پھر وقت وہ گزریا ہے کہ باپ کی پشت تو نکل کے ماں دے شکم دے اندر آ گیا ہے، پھر ماں دے شکم تو نکل کے 50 سال 60 سال 70 سال گزارن تو بعد پھر عالم برزخ دے مراحل دے اندر انسان پہنچ گیا ہے۔ ہر انسان دے انہاں لمحات کے گزرن دے وچوں بھی جس وقت انسان اس دنیا دے اندر اکھ کھولدا ہے تو سب تو پہلے او دے کان دے اندر اذان دتی ویندی ہے تے دوے کان دے اندر تکبیر آکھی ویندی ہے۔ بس اس گل دا اعلان ہوندے کہ بندیا اذان بھی ہو گئی ہے تے تکبیر بھی ہو گئی ہے، ہن صرف انتظار ایو کر کہ تیری وقت جماعت تا صرف جڑا وقت ہوندا ہے فرمایا کہ او جماعت اس وقت کھڑی ہوندی ہے، فرمایا ایو وقت باقی رہ گیا ہے۔ پھر مصطفیٰ کریم علیہ السلام کی امت کے اوتے اللہ پاک نے خصوصی انعام و اکرام فرمایا ہے کہ عالم ارواح دے اندر آئی اس وقت بھی روح حیات آئی، پھر باپ تے پشت دے اندر آیا ہے پھر بھی روح حیات ہے، باپ کی پشت تو نکل کے تے ماں دے شکم وچ گیا ہے پھر بھی روح حیات ہے۔ جس وقت ماں دے شکم تو نکل کے تے عالم دنیا دے اندر مڑ اس اکھ کھولیے نا، اس وقت 50-60 سال گزارن تو بعد جب موت کی اجل آ پہنچی ہے، پیغام آ پہنچا ہے انہوں، پھر اللہ پاک نے اعلان کی فرمایا ہے، فرمایا میرا بندہ یا بندی مڑ فوت ہو گئے نے، ہن انہاں نو غسل بھی دیو اور خوبصورت چٹا کپڑا بھی پواو، مڑ فرمایا کہ انہوں وضو بھی کراؤ، خوشبو بھی لاؤ، 4 بندے انہوں کندیاں دے چاہ کے جنازے تک لے چلیں، جنازہ گاہ تک، مڑ سارے بندے پیچھے ہو کھڑے ہو کے ایدہ جنازہ پڑھو، جنازہ پڑھ کے فرمایا مڑ قبر تک لے چلو، جنہاں قبر تک لے کے ویندے نے پھر مقام بڑا خوبصورت ہے، فرمایا کہ ایدہ منہ ہن کعبے والے پاسے کر کے رکھو، کیوں؟ فرمایا کہ پتہ چلے کہ اے مصطفیٰ دا سچا غلام دے امتی آئی، منہ کعبے والے پاسے کر کے رکھو، اس وجہ کر کے کہ مدینے دے مہی آمنے تے انہوں دیدار کراؤنے فرمایا۔ بات سمجھ آ رہی ہے نا جی؟ قبر دے اندر 3 سوال نے ہر بندے دے، یہ سوال جڑا کھلا کافر ہے او دے تو سوال نہیں ہونے، منافق بندے تو کوئی سوال نہیں ہونے، صرف بندے 2 تو سوال ہو سن، جڑا بندہ اتو کلمہ پڑھ دے یا جڑا بندہ دلو کلمہ پڑھ دے، فرمایا انہاں بندیاں تو ضرور سوال ہو سن قبر دے اندر، مگر سوال دی نوعیت مختلف ہے کہ من ربو کا، پہلا سوال آ گیا تو مو ٹھیک ہے، نہیں ہے تو مو دوسرا سوال ہونا ہے کہ ما دینو کا، اگر دوسرا سوال بھی آ گیا تو ٹھیک ہے، نہ گل آخری سوال سے مکڑی ہے کہ ما کنت تقولو فی حقی حاضر رجل حاضر دستیغہ میرے مصطفیٰ دی ذات ہے، فرمایا سونے دے بارے تیرا کی خیال ہے؟ اگر امتی سچا دے غلام ہوئے نا تے مڑ پہلے سوال دے حضور آخ دیں فرشتہ نو، فرمایا اے دے تو سوال نہ کرو، میں محمد آدھا میرا سچا غلام دے امتی انہوں چھوڑ دے تو جنت کا دروازہ کھول دے فرمایا۔ میرے احباب انہاں لمحات گزرن تو بعد اللہ تعالیٰ نے ہر انسان دی اس دنیا میں پرورش واسطے ایک اسباب پیدا فرمائے نے، وہ نے ماں باپ۔ کچھ محبتاں او ہوندیاں نے کہ صرف دنیا دے دکھاوے واسطے ہوندیاں نے، ایک اللہ دی محبت اپنی مخلوق دے نال بے لوث محبت ہے، اور دوسری نبی دی محبت اپنی امت دے نال بے لوث محبت ہے، تیسری محبت والدین دی اپنی اولاد دے نال بے لوث محبت ہے جدی مثال کائنات کے اندر کوئی پیش نہیں کر سکتا فرمایا۔ والدین دیو بے مثال محبت اور لازوال محبت ہے، علماء نے بڑی خوبصورت گل لکھی ہے، فرمایا کہ اگر فرشتہ انسانی شکل وچ آ کے
اولاد کی روح قبض کرنا چاہے کڈنا چاہے ماں باپ موجود بیٹھے ہوئے چاہے آپ دکھے ہوئے یا منجے تے بیٹھے ہوئے تے تکلیفاں دے وچ چور چور ہوئے فرمایا کہ اگر فرشتہ اولاد کی روح ماں باپ کے سامنے کڈنا چاہے تو ماں باپ اتھے بھی آکھن فرشتے نو کہ ذلیلا یہ دی روح نہ کڈ اساں اے گل برداشت نہیں کر سکدے کیوں ساڈی اولاد ہے ساڈی روح کڈ لے انہاں دے سامنے پر انہاں دی روح ساڈے سامنے نہ کڈ اپنی اولاد کی خاطر کائنات دے وچ اگر کوئی روح دے جان پیش کرنے والی ذات ہے تو او ماں باپ کی ذات ہے جڑی اولاد دی خاطر جان بھی قربان کر دے دے تواڈے جے محبت والے بندیاں نو سبحان اللہ کھاونا بھی ڈاڈی اوکھی گل بن ویندی ہے عارف کھڑی بڑی خوبصورت گل فرمائی یہ ہونا کہ قدر اولاد دما کیوں جانے او کی جانے لوگ بیگانہ قدر حسین دا زہرا جانے یا جانے حسین دا نانا خوتے او مکھن ٹکاونا تے ڈال چایو کھا کم میں بچنے دے کے دین بچاونا اے سخی حسین دا کم ہے میرے احباب ماں باپ کو لازوال محبت ہے کہ ذلیل نو روح کڈے وقت بھی آکھن کہ اسی اپنی جان دینے ہیں پر ساری اولاد دی ساڈے سامنے روح نہ کڈ میرے احباب میرے مصطفیٰ کریم دی والدہ تو اعلیٰ والدہ کیندی ہو سکتی میرے کملی والے دے ماں باپ تو اعلیٰ ماں باپ اس کائنات کے اندر کیندے ہو سکتے نے واڈے دے میرے ماں باپ کل کتب انبیاء علماء شرفاء ولیاں دے ماں باپ مصطفیٰ دے ماں باپ تے قدمہ تو قربان کر دیواں میرا کملی والا بھی جدوں ماں دی قبر تے گیا تے بڑا رویا ہے صحابہ نو بھی روایا ہے تے صحابہ پوچھیا کہ کملی والیا اپنی ماں دی قبر تے کیوں روئے ہو میرے مصطفیٰ نے فرمایا کہ آئے میرے صحابہ آج میری ماں زندہ ہوندی اور میں نو اس مقام نبوت تے اعلیٰ منصب تے ویکھ دی تے میری ماں دی روح خوش ہوندی فرمایا ساریاں محبتاں اعلیٰ نے پر محمد دی ماں دی محبت ہوئے کہ محمد نو قبر انور دے ماں دی محبت نے روا دیتا ہے فرمایا ماں باپ جو لازوال اور بے مثال محبت اللہ نے قرآن کے اندر بھی ارشاد فرمایا کہ وبالوالدین احسانا فرمایا کہ اپنے والدین دے احسان مند رہے کرو احسان اور انصاف کے اندر تقابل نہیں ہو سکتا ایک احسان ہوتا ہے ایک انصاف ہوتا ہے انصاف او شے ہوندی ہے کہ کوئی شے بندے کسے نو دیوے تے او بندہ انہوں برابر دی تقسیم کر دیوے انہوں انصاف آتے نے احسان کی ہوندا ہے فرمایا اگر کہندے کولو کوئی شے دتی بھی رکھو احسان بھی کیتی رکھو او بندے کو اگر کوئی غلطی گستاخی ماڑی چیٹی ہو بھی جاوے فرمایا تے در گزر کر جاؤ تے او دا احسان ہوندا ہے فرمایا والدین انصاف نہیں والدین دے نال اولاد نو چاہیے فرمایا کہ احسان کرن احسان اندا کرن مدینے دے مہینے فرمایا کہ بندہ لکھ عبادت گزار ہوئے لکھ سجدے کرن والا حافظ تے قاری دے عالم دے مفتی ہوئے فرمایا بے شک بیت اللہ دا امام دے خطیب ہوئے فرمایا کہ اگر والدین ناراض نے تو سمجھ لو کہ محمد مہی بھی ناراض ہے تو سابی چھت اللہ خدا بھی ناراض نے فرمایا اگر انہاں نو راضی کرنا چاہتے نے فرمایا تو فرمایا پھر اپنے ماں باپ نو راضی کرو تو سمجھ لو مدینے دا مہی بھی راضی ہے تے نیلی چھت اللہ خدا بھی تواڈے تے راضی ہے سبحان اللہ عیون الحکایت 2 جلداں دے اندر ایک کتاب ہے مکتبۃ المدینہ دعوت اسلامی والے نے چھاپی ہے 2 جلداں دے اندر پڑھے لکھے لوگ بیٹھے ہو او دے اندر ایک بڑی انہاں خوبصورت گل لکھی ہے انہاں فرمایا کہ 3 بھائیاں ایک گھر دے اندر جن دے وچوں 2 کماون والے ہیں تے ایک بھرا او ہے کہ جڑا بالکل بھولا کملائی کما نہ سکدا ہے اس گھر دا جڑا سربراہ ہے اس منت منی اس کہ مولا تلک الایام نداولها بین الناس
کہ جویں دریاواں دے رخ اے جے نہیں رہندے، حالات انسان دی زندگی دے بھی ہکو جے نہیں رہندے۔ مولا جی حالات تبدیل چ کریاں تے میں خانہ خدا مسجد بناواں ہا تے مسجد دی چھت جڑی آئی او جنت تے گارے دے نال میں اوندا لیپا کراں۔ بندے منت مان کی اللہ تعالی ہر انسان کو بہوں دے وے تے حالات گزرتے گزرتے او دے حالات تبدیل ہوئے تے منت انہوں یاد آئی۔ بندے گل کر کے تے مکر جاندے نے، کئی بندے نسلی تے اصلی بندے جڑے ہوندے نے او گلاں یاد رکھدے نے، انہوں گل یاد آئی۔ اس آکھیا میں منت منی ہے کہ مولا ساڈے رزق وچ برکت فرما دے وے تے میں مسجد بنے سا۔ نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ ہے کہ ہر پیسہ لگا ہویا ضائع ہو ویندے مگر مسجد لگا ہویا پیسہ ضائع نہیں ہوندا۔ قیامت والے دن یہ پہاڑ بھی پھٹ جائے گا تے زمین بھی ختم ہوئے سی۔ جس وقت زمین ختم ہوئے سی مسجد نو اللہ پاک فرشتے نو بیسی کہ فرشتے ہو جاؤ یعنی مسجد ذرے ہیں نا، مسجد دی عمارت ہے، بلڈنگ ہے، فرمایا او چاہ کے لاؤ تے جنت کے اندر آ کے رکھو۔ ہر پیسہ لگا ہویا خیر خیدہ ختم ہوئے سی مگر مسجد لگا ہویا پیسہ ختم نہیں ہوندا۔ قیامت والے دن اللہ کریم مسجد والی جگہ چاہ کے جنت چلائے وے۔ حالات کی زندگی اس بندے دے تبدیل ہوئے۔ اس پتراں کو آکھیا سدیا، اس آکھیا یار میں کہ منت منی آئی کہ اللہ تعالیٰ سارے حالات سونے کر دے تے میں مسجد بناونی ہے تے تہاڈا کیا خیال ہے؟ انہاں آکھیا صحیح تساں منت منیے تے الحمدللہ اساں تواڈے نال ہیں تے تساں ایویں کرو مزدور سڈو، مزدور سڈن دی لوڑ کائے نہیں، الحمدللہ تساں مستری سڈو، مٹیریل دا اساں انتظام کرنے ہیں تے مسجد بنا دینے۔ ابا یہ کیڑی گل ہے؟ جس وقت اس مستری سدے آ کے انہاں مٹیریل سکھا، مسجد بنن لگ گئی، مسجد تعمیر ہو گئی تے چھت پاون لگا تے چھت پا گئی۔ جس وقت چھت پاون لگا تو اس آکھیا پترو میں منت منی آئی چھت دے اوتے جڑا گارے دا میں لیپا دیونے او گارا چڑھاونے تو جنت دی مٹی دا گارا ہوئے تے میں او دے نال چھت لمبڑی ہے۔ ہن ایویں کرو جنت دے وچ او گارا مٹی چاو تے اوندا گارا بناویے تے فرمایا کہ پھر اوندا لیپا دیویے۔ او ٹر پے آ من کے عالمہ کول پوچھونے انہاں کہ یار سب جنت دی مٹی چاہیے، انہاں کہ جنت تے مٹی ہے کوئی نہیں۔ تھوڑا دماغ ٹھیک ہے کہ جنت بالکل رب دی او خوبصورت حسین جنت ہے، اگر سوئی دے سوراخ دے برابر ہی کھول دیتی ونجے تو ساری کائنات کی روشنی مدھم پے ونجے اور وہ دی روشنی دے خوبصورتی ود ونجے۔ جنت تے مٹی ہے کوئی، تساں مٹی دا مطالبہ کر دیو۔ انہاں کہ ابا منت ڈاڈی اوکھی من کھنے تے جنت مٹی بھی کوئی نہیں تے لہذا سانو لبدی بھی نہیں۔ جڑا بھیرا بھولا تے کملا تے بیٹھا رہندے تے کمیزا نہیں، وہ کہ ابا پریشان نہ تھی، اگر آنکھیں تو میں جنت کی مٹی چاہوں۔ انہاں کہ بھلا ایک کدو چاہ سی جے کو الف تے بے دا پتہ ہی کوئی نہیں تے پڑھا لکھا بھی کوئی نہیں تے گھر بیٹھا رہندے اے بھلا کیویں جنت کی مٹی گولا سی؟ وہ کہ یار تساں میرے تے تانا نہ کرو، فرمایا کہ تساں میرے کو اجازت دیو تے میں جنت کی مٹی چاہوں۔ انہاں کہ ون چاوا وہ ٹر پیا، ماں صحن وچ بیٹھی آئی، ماں کو آدے میری ماں میں مصطفیٰ کی حدیث سنیے، قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الجنت تحت الاقدام امہاتها کہ ماں دے قدماں دے تلے جنت ہے۔ فرمایا ایویں کری صحن علی جا مٹی دے اوتے پیر رکھ، او پیر رکھے، او پیراں علی جا دی مٹی دا چا کے آ کے آکھن لگا کہ مصطفیٰ دا فرمان ہے کہ ماں دے قدماں دے تلے جنت ہے، جڑی ماں دے قدماں دے تلے جنت ہے اون دے قدماں علی مٹی بھی جنت کی مٹی ہے۔ فرمایا کہ بنو ایک گارا بڑا کے دے چھت لپو، میرا امید تے یقین ہے، فرمایا اے مٹی عام مٹی نہیں جنت کی مٹی ہے۔ میں مصطفیٰ دا فرمان سن کے عمل کی تھی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت والدین زندہ باد۔ میرے احباب انہاں آکھیا بھئی یار گل تے ڈاڈی اس بندے کیتی ہے، ہائی دا کملا بولا تے گل تے ڈاڈی کر گئے۔ انہاں آکھیا بھجو جا کے عالمہ کول مفتیاں کول پوچھو، وقت مفتی کول گئے۔ انہاں آکھیا ساڈا بھرا ماں دے قدماں دے تلوں مٹی چاہ کے آئے تے آدھے بھی یہ جنت دی مٹی ہے تے پیو ساڈا منت منی کھڑائی، ہن دساؤ بھلا بھرا ساڈا ہے دا بھولا کملا او سچا ہے یا کوڑا ہے؟ عالم حیران ہو گئے
انہاں کہ یار اس بھولے کملے نو لایا او دا متھا چومیے جنوں مصطفیٰ دی حدیث سن کے تے حدیث دے وچوں جے عکس کڈے فرمایا جے نچوڑ تے عرق کڈے نہ فرمایا او دا متھا چومیے فرمایا او سچی گل کیتی ہے جس ماں دے قدماں دے تلے جنت ہے او فرمایا او دے قدماں دے تلے او مٹی بھی جنت دی مٹی ہے او گل سچی کیتی ہے لہذا تواڈے والد دی منت پوری ہو چکی ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ماں دے قدماں دے تلے اولاد دی جنت ہے تے جنت دا مین دروازہ باپ ہے جنت دا مین گیٹ جڑا ہے او باپ ہے خالی بندے کئی دفعہ میں دیکھے لکھے کہ یہ سب میری ماں کی دعا ہے یہ ساری ماں کی دعا نہیں باپ او ہے جڑا جنت دا مین دروازہ ہے مصطفیٰ کریم کی بارگاہ دے وچ ایک بندہ آیا اپنے پتر نو لے کے ایک پتر نو لے کے آیا بندہ نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر میرے مصطفیٰ کریم نے فرمایا کہ بابا جڑے نوجوان تو نال گدی ودے کون ہے اس آخیا میرا بیٹا ہے میرے پاک نبی علیہ السلام نے اس پتر وال منہ کر کے پوچھا فرمایا ہاذا من ہاذا اے کون ہے اس آخیا ہاذا ابی فرمایا کہ اے میرا پیو ہے میرے پاک نبی علیہ السلام نے فرمایا میں محمد تینوں ترائے چیزاں دی نصیحت کیا کرے نا عمل کرنا مڑ تیرا کام ہے تے جنت دا ٹکٹ رب کو لے کے دینا میں محمد دا کام ہے نبی پاک علیہ السلام نے پہلا جڑا عمل سکھایا فرمایا لا تمشی امامہ حضور نے دین دا جڑا سب تو پہلا سبق دے اسباب سکھایا ہے نا او ادب ہے حضور نے فرمایا لا تمشی امامہ فرمایا اے پتر کدے تینوں باپ دے نال چلن دا موقع میسر آ جاوے تے پیو کو اگاں اگاں تھی کے نہ ٹرے فرمایا پیچھا پیچھا تھی کے ٹرے فرمایا ادب محبت کرینیاں دے دین دے وچوں سب تو پہلی شے ادب فرمایا پیو دے اگے ہو کے نہ ٹرے فرمایا پیچھے ہو کے ٹرے محمد دا پہلا عمل دے فرمایا پہلی نصیحت ہے مصطفیٰ نے دوجا عمل کیا فرمایا فرمایا لا تجلس قبلہ حضور نے فرمایا کہیں مجلس دے وچ جاویں تے پیو کو پہلے بے نہ تھیویں فرمایا پہلے پیو نو باہن دیویں تے بعد وچ خود باویں پھر میرے مصطفیٰ نے فرمایا لا تستسب لہ فرمایا پیو نو کدا نہ گھن کے نہ سڈے فرمایا جڈن بھی سڈے فرمایا روح دے من دی جان گھن کے سڈے پیو دا نا گھن کے نہ سڈے تے فرمایا کہ کہیں دے پیو دا نا ہی نہ بگاڑ کے سڈے کیونکہ اگر کہیں دے پیو دا نا تو بگاڑ کے سڈے سے تو کوئی بندہ تیرے پیو دا نا الٹا کر کے سدھی تیرے پیو دا دل دکھسی میں محمد کو اے گل برداشت نہیں فرمایا فرمایا لا تدعو باسمہ فرمایا باپ دا ہمیشہ ادب کریندا رہے چار چیزاں دے ادب تو کریں قیامت وال دن میں محمد کو جنت دا ٹکٹ لے لاں سبحان اللہ سبحان اللہ لہذا ساکو چاہیے کہ اساں اپنے ماں باپ کا ادب کروں ماں باپ کا احترام کروں والدین اگر زندہ نے تو سمجھ لو تواڈے واسطے جنت کے دوے دروازے کھلے پے جنت کے دوے دروازے کھلے پے نے اگر انہاں دے وچوں کوئی ٹر گئے تے فرما جنت ایک دروازہ سمجھ گئے بند تھی گئے مڑ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ والدین نو تکے یا ویکھے وہ ایویں سمجھو ثواب ایک صحابی عرض کیتا اس کیا کملی والا جنہاں دے والدین فوت ہو گئے نے انہاں واسطے حضور نے فرمایا جمعے والے دن بن کے انہاں دی قبر دی زیارت کر مولوی حج مقبول تے عمرے دا ثواب سبحان اللہ ملک صاحب دا حکم ہے امام حسین عالی مقام رضی اللہ تعالی عنہ دا واقعہ اے شب برات دے حسین دا واقعہ او واقعہ جڑا دل چیز نواز رسول جس کے بارے میرے مصطفیٰ نے فرمایا الحسن والحسین سید شباب اہل الجنہ حضور نے فرمایا حسن حسین جنت نوجوانوں دے سردار نے حضور نے فرمایا الحسین منی وانا من الحسین کہ حسین میرے وچوں ہے تے میں حسین دے وچوں ہاں مصطفیٰ کریم او لاڈڑا حسین ہے آقا کریم دا او نواسا حسین ہے جس وقت حسین روندیاں میرے محمد سیدہ فاطمہ کو کیا دیاں فرمایا بیٹی فاطمہ میں محمد سب کچھ برداشت کر سکتا پر حسن حسین دا رونا نہیں برداشت کر سکتا فرمایا صحابہ پتہ کی آدن صحابہ آدن جس وقت سانو حضور علیہ السلام دی یاد ستیندی ہے اساں امام حسن تے امام حسین کو کھڑا کر کے
اس حسن دا چہرہ دے گندیا سے حسین دا وجود دے کے سک محمد دی یاد تازہ تھی گئی میرے احباب حسین پاک کے پتر جس وقت حسین پاک کی شہادت ہوئی نا کہ آپ دے بیٹے ایک حضرت سجاد جنہاں کو امام زین العابدین دے نام دو یاد کیتا ویندے او بچ کے انہاں ہجرت کریں دمشق تو عراق تو تے مدینے پاک جا کے اپنا بسیرا کیتے ہیں جس وقت انہاں دا بسیرا مدینے پاک ہویا نا جس اس نام مراد نے امام عالی مقام نو سر قلم کیتا ہے کہ اس وقت حکومت ایک ایجے شخص سے آئی اس انہاں یزیدیاں نو چن کے ماریا جنہاں حسین پاک دے قاتل انہاں کو چن کے ماریا تے او دے وچ او قاتل اتھو دوڑیا تے سیدھا دوڑدا مدینے پاک شام نو پہنچیا نا جس وقت شام نو پہنچیا تے ویکھو سارے دروازے بند ہیں ایک دروازہ کھلا ہے تے حسین دے پتر دا دروازہ کھلا پیا اس دستک دے کے آکھن لگا میں دور تو مسافر آیا آپ نے بٹھایا تے رات رہائی تے مہمان نوازی کی مہمان نوازی کر کے مشروبات کی خدمت کی تو نے خدمت کرن دو بعد نا تے سویرے آکھن لگا بھئی یار میں وینا جس آکھن لگا میں جاونا امام عالی مقام دے پتر نے ناشتے پیش کیتا تے گھوڑے دی رکاب پکڑ کے کچھ سفر تک اگاں روانہ کرن گے نا اس آکھیا بھئی یار میں لگدا ہے بھئی تو مینوں سنایا نہیں میں تیرے باپ دا قاتل ہاں امام زین العابدین دی گل کیتی کریجا چیز جاندا ہے آپ نے فرمایا تو آ دے کہ میں تے سنایا کوئی نہیں میں پہلی نظر تے کو سنان کے دے کہ تو میرے باپ دا قاتل ہے فرمایا پر میدان کربلا دے اندر جڑا کردار تو ادا کیتا ہے او یزیدی کردار ہے مدینے دی سر زمین دے اوتے قاتل واسطے شربت پیش کرنا محمد غلام دا کردار ہے در گزر کرنا آون والی ذات معاف کرنا ذات آندی پئی ہے اللہ پاک سب کو عمل دی توفیق